ہاں جی۔ عرض کیتا جی، صائم چشتی دی آئے جو بزم اندر۔ صائم چشتی دی آئے جو بزم اندر، ہر دم حق دی یاد وچ رہن لگ پئے۔ صائم چشتی دی آئے جو بزم اندر، ہر دم حق دی یاد وچ رہن لگ پئے۔ قسمت جاگ پئی، اوہناں دے کرم ہو گئے، جیہڑے کول سرکار دے بہن لگ پئے۔ قسمت جاگ پئی، اوہناں دے کرم ہو گئے۔ قسمت جاگ پئی، اوہناں دے کرم ہو گئے، جیہڑے کول سرکار دے بہن لگ پئے۔ پنچھی اوہناں دے اچے تخیلاں دے اڈ کے نال اسمان دے کھہن لگ پئے۔ ایسا کرم جمیل سرکار کیتا، کول بہن والے شعر کہن لگ پئے۔ ایسا کرم۔ ایسا کرم جمیل سرکار کیتا، کول بہن والے شعر کہن لگ پئے۔ صائم چشتی دا کھلیا مے خانہ، آ کے رند جتھوں صبح شام پیندے۔ صائم چشتی دا کھلیا مے خانہ، آ کے رند جتھوں صبح شام پیندے۔ عشقِ نبی دی ملدی اے مے ایتھوں، تاہیوں نبی دے سارے غلام پیندے۔ ایتھوں مفت ملدی سارے مفتیاں نوں۔ ایتھوں مفت ملدی، ایتھوں مفت ملدی سارے مفتیاں نوں۔ ایتھوں مفت ملدی سارے مفتیاں نوں، قاری حافظ تے پیش امام پیندے۔ منگوائی گئی اے نبی دے شہر وچوں، پڑھ پڑھ عاشق درود و سلام پیندے۔ بابا جی، عجب مے جو روزے نوں توڑدی نہیں۔ عجب مے ایہہ جو روزے نوں توڑدی نہیں، روزہ دار وچ صیام پیندے۔ عجب مے جو روزے نوں توڑدی نہیں، روزہ دار وچ صیام پیندے۔ نعت خواناں دا وکھرا دور چلدا، عشق بھرے جو پڑھ پڑھ کلام پیندے۔ جدوں آلِ رسول دا ذکر ہوندا، عاشق بھر بھر محبت دے جام پیندے۔ بابا جی، ایتھوں پین the جنہاں نوں پیا چسکا، ایتھوں پین the جنہاں نوں پیا چسکا، ایتھوں پین the جنہاں نوں پیا چسکا، بہہ کے نال سکون آرام پیندے۔ ایتھے ڈر نہیں پولیس دے چھاپیاں دا۔ ایتھے ڈر نہیں پولیس دے چھاپیاں دا، مے حیدری اے سرعام پیندے۔ ایتھے ڈر نہیں۔ ایتھوں پین the جنہاں نوں پیا چسکا، بہہ کے نال سکون آرام پیندے۔ ایتھے ڈر نہیں پولیس دے چھاپیاں دا، مے حیدری اے سرعام پیندے۔ مے پاک پنجاں دے عشق والی، مے پاک پنجاں دے عشق والی، مولا علی دا لے کے نام پیندے۔ مے پاک پنجاں دے عشق والی، مولا علی دا لے کے نام پیندے۔ ایتھوں پی کے دین خطیب خطبے، نالے شاعر ادیب تمام پیندے۔ ایتھوں پی کے دین خطیب خطبے، نالے شاعر ادیب تمام پیندے۔ سجا کے نبی دے ذکر دی پاک محفل، عاشق نبی دے کر اہتمام پیندے۔ کوئی پتہ نہیں آیا کوئی رند کتھوں۔ بابا جی، کوئی پتہ نہیں آیا کوئی رند کتھوں، نام والے تے کئی گمنام پیندے۔ کوئی پتہ نہیں آیا کوئی رند کتھوں، نام والے تے کئی گمنام پیندے۔ آباد رہوے جمیل مے خانہ، آلِ نبی دے جتھوں خدام پیندے۔